حضرت فاطمہ حضرت جناب علی دے ویڑے میں گل سنیا جے لاہوریو گل بڑی سنن والی جے حضرت فاطمہ اپنے سر دے تاج دے ویڑے دے اندر میں تے زندگی گزار رہیاں میں ایک دن حضرت حیدر کرار ایسرا باہروں آئے نے محنت مزدوریاں کر کے آئے نے حضرت فاطمہ اوے کائنات دا عظیم جوڑا لاہوریو اے نرالا جوڑا اے میرے نبی دا پیارا جوڑا اے میرے رحمان دا پیارا جوڑا اے جناب والا عظیم جوڑا اور لوگو حضرت حیدر کرار بار جا کے محنت مزدوریاں کر دینے حضرت فاطمہ کر دے اندر رہ کے حضرت زہرا کر دے کام کار کر دیاں آج دی بیٹی کہیں دیئے میں اپنے پاپا دے کر پلی آئیاں میں بڑے لاڈا جے پلی آئیاں میرا باپ ایڈا امیر ترین میرا باپ ایم این اے تے ایم پی اے میرا باپ فلاں آفیسر میرے بابا نے میں نوکر رکھا کے دیتے میرے بابا نے میں نکرانیاں رکھ کے دیتیاں میرے باپ نے میں فلاں لے کے انا تیے بہمے جدو اگلے کرانچے ٹور جائیے نا اے میرے نبی دی تربیت ہے اگلے کرانچے جا کے نہیں آکھی دا کہ میں فلاں دی دیاں میں فلاں دی بہنا میرا باپ بڑا امیر ہے ساڑھے کر دی اندر تے نا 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 اے میرے نبی پاک نے تلقینہ کی دیاں نے اے میرے نبی پاک نے اپنی بیٹی زہرانو تلقینہ کی دیاں اور قدم قدم تے کی دیاں اور جنہ دا نتیجہ سننا ذرا حضرت حیدر کرار ایک دن محنت مزدوری کر کے باروں آئے نے کر دے اندر آئے نا تے کر دے اندر آئے اینج سار دے اتے جناب ایک گاس دا جناب ٹوکرا اٹھایا ہویا ہے او دے اندر گاس وغیرہ جانورہ واسطے کچھ جناب رکھیا ہویا ہے اور میرا علی شیر خدا تھکیا آیا ہے تے حضرت فاطمہ کر دے اندر چکی بیاں پیس دیاں نے اور میرے نبی دی نور نظر چکی پیس دیے پئی آئے حضرت علی آئے نا حضرت علی نے آواز میرے بال بیکھیا جے ذرا اینج سارتے اٹھایا ہویا ہے حضرت حیدر کرار نے آواز آم دیتیاں فرمایا یا فاطمہ اے فاطمہ گل سننا ذرا فاطمہ میرے سر تو ٹوکرا لوا دے حضرت فاطمہ چکی دے شور دی وجہ تو سن نہ سکیا حضرت فاطمہ نو نہ آواز جا سکی اور لاہور دے جوانوں تو میریو ماں دے بہنوں سننا ذرا حضرت علی المرتضیٰ نے کنیاں آوازاں دیتیاں نے کنی بار آوازاں ماریاں یا فاطمہ اے میری فاطمہ یا فاطمہ اے میری فاطمہ فاطمہ نو آواز کوئی نہ پہنچی حضرت فاطمہ اللہ اللہ دا چکی پیندیاں نے پیاں حضرت علی نے بڑی مشکل نال اور ٹوکرا لایا تے لا کے رکھ دیتا انج پہ گئے تے تھوڑا جا ٹائم لگیا تے فاطمہ آ گئیاں آ کے دیکھیا حیدر کرار بڑے پریشان بیٹھے نے حضرت فاطمہ نو کہنے لگے اکھاں جو آنسو آگئے لاریو میرے علی دیا اکھاں ڈول پئیاں تے رو کے آمدے نے فاطمہ علی دی گالتا نہیں سن دی کہ علی ماڑائے علی غریب ہے علی غربتاں تے گزر بسر کر رہے ہیں علی تینو زیادہ دنیا دا مال نہیں لیا کے دے رہا فاطمہ انج لگتا تالی دی گل نہیں سن دی تالی دی گل تے توجہ نہیں دے دی تالی دی گل دھیان نہیں سن دی تالی دی گل اللہ اللہ توجہ نہیں سن دی آئے فاطمہ ہوئے وہ بھی تے میرے نبی دی نور نظر سی وہ بھی تے میرے نبی پاک دی میرے نبی پاک دی بیٹی سی وہ بھی تے میرے نبی پاک دے جگر دا ٹکرا سی حضرت فاطمہ نے حضرت حیدر
बेकरार दियां अखां च आंसू वेखे ना ते बड़ियां घबरा गईयां। और जानदे हो लाहौरियो और नेक बीवियां घबरा जांदियां ने अपने खामद नूं परेशान वेख के, अपने खामद दियां अखां च आंसू वेख के। हजरत फातिमा इंज अगे होइयां फरमाया ए मेरे सर दे ताज खैर ते है वे क्यों जानदे हो केड़ियां गलतियां फातिमा कोल हो गईयां ने। ते मेरे हजरत अली फरमांदे ने फातिमा तेनू पता है मैं थकिया आया वां बाहरों, मैं थकिया आया, मैं मेहनत मजदूरी करदा आया वां। फातिमा मैं तेनू किन्नियां आवाज़ां दित्तियां, फातिमा तेनू किन्नी बार बुलाया, फातिमा तू मेरी एक गल पे भी तवज्जो नहीं दी। हजरत फातिमा इंज लोगो इंज हाथ बन ले अरमांदे ने मेरे सर ते ताज माफ करया रे, मैनू नहीं जे पता लगा मैं ते चक्की पई पींदी सा, मेरे तक आवाज नहीं जे पहुंची, मैनू खबर ही नहीं जे होइया। अली जी मैनू माफ कर दिया जे। ए किवें हो सकदा है कि मैं तुहानू गरीब समझा, ये ते मेरा अपना कराना है, ये ते मेरा अपना वेड़ा है। अली जी इंज दियां गल्लां अपने ज़हन च ना ले आया करो। अली जी एक वक्त और आया लाहौरियो और कदे कदे मियां बीवी चेंज दे मामलात बन नहीं जाते ने, कदी बातें घाटे हो ही जाया करते ने। हजरत सैयदा फातिमा एक दिन फिर इंज मसरूफ ने, हजरत अली बाहरों आए ना, शाम दा टाइम ते मेरे अली ने रोजा रखे है। अफ्तारी तो कुछ देर पहला घर दे अंदर आए ना, हजरत अलीउल मुर्तदा है, हजरत फातिमा नू आवाज़ां दित्तियां, फरमाया फातिमा पानी लेके आओ ना, फातिमा पानी ले आओ। हजरत फातिमा ना सुन सकियां, फातिमा तक आवाज़ां ना पहुंचियां। हजरत फातिमा जदों आवाज पहुंची ना ते आउंदे आउंदे लेट हो गईयां। हजरत अलीउल मुर्तजा फिर बड़े परेशान फेरे हुए जुमले कहते ने, फरमाते ने फातिमा मैनू पता लगदा है अली माड़ा है, अली गरीब है, अली को दुनिया दियां दौलत नहीं, तू तां करके अली दी खिदमत नहीं करदी। ते जानदे हो मेरे नबी दी नूरे नजर इन्नी गल सुन के रो पिया करदी सी। हाय हाय जिस नबी दी ज़हरा ने कदी दुनिया दी दौलत नू अहमियत ही नहीं दी, कदी दुनिया दे माल नू अहमियत ही नहीं दी, कदी दुनिया दे माल ते अख ही नहीं रखी, कदी दुनिया दे पैसे ते, कदी दुनिया दे सोने ते, कदी दुनिया दी चांदी ते, कदी दुनिया दे आराम ते, कदी दुनिया दी कोठी ते, कदी दुनिया दी बिल्डिंग ते, कदी दुनिया दे महल ते, कदी दुनिया दे दिनारा ते, कदी दुनिया दे दिरहम ते, कदी दुनिया दे जनाबे वाला सोने ते चांदी ते, कदी दुनिया दी जनाबे वाला ज़ेबो ज़ीनत ते। हजरत ज़हरा ने कदी आखी नहीं रखी ते सुन के आप दीदा हो जाया कर दिया सन। और हजरत हैदर करार को माफिया मंगिया कर दिया सन, हरमाया कर दिया सन। अली जी इंज ना आख्या करो, फातिमा दा दिल बड़ा दुखदा है, फातिमा दे दिल ते तकलीफ बड़ी हुंदी है, इंज दियां गल्लां खुदा ना करया करो। मैं अज पैगाम ते आगा, मेरिया मावां भैणां आईयां ने और मेरा पैगाम जाएगा। ये दौर दी बड़ी अहम जरूरत नहीं मेरी ये माए ते बहने, नी मेरी ये बहना, नी मेरी ये बेटी है, अपने माँ बाप ते करो जिवें मर्जी चाहे। लाडां च सारियां धीआं ही मापियां दे वेड़े लाडां च पलियां जांदियां ने, ऐसां च पलियां जांदियां ने। मापे आप भुखे रह के अपनियां धीआं नूं राजी रखदे ने। नी मेरी ये बहना किते अगे जाके पिछले घरां दियां गल्लां ना करया कर,
پچھلے گھراں دے مینے نہ ماریا کر، اے نہ کھیا کر میں تے پیچھے اینا کھاندی ساں، اینے پیسے رکھ دی ساں، اینا جناب نانی میری یہ بیٹی ہے، بلکہ جویں دا کے کرانا لبے صبر شکر کریا کر، الحمدللہ کیا کر، بلکہ خامد لئی دعاواں کریا کر، خامد دی برکت لئی، بجائے اس دے کہ انہوں تانے مارن دے، بجائے اس دے کہ اپنے پچھلے کر دیاں گلاں کرن دے، اپنے خامد نو حوصلہ دیا کر، انج دیا کر جویں زہرا نے دیتا ہے، انج دیا کر، اور ماں پیو اور بیٹیاں والے ہو، پہنوں والے ہو، اپنی دھیاں دی تربیت انج کریا کرو۔ سنو کیویں کرنی آؤ میں دونوں دسنا وا۔ حضرت حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دے کول اس طرح کو غلام آئے نے، گل بڑی مشہور ہے سن لو۔ غلام آئے سونے میں تھوڑی حکمت تو صدقے جاواں، میرے نبی نے کیویں اپنی بیٹی نو قدم قدم تے سمجھایا، قدم قدم تے حوصلے دیتے نے۔ اللہ اللہ مال غنیمت آیا، کو لونڈیاں آیا نے، کو غلام آئے، حضرت علی المرتضی نو پتہ لگا اور جان دے پھر خامد بھی ہوئے تیجدہ ہوئے، ایک خامد سن احساس کر دے سن اپنی زوجہ دا، فکر کر دے سن اپنی بیوی دا، اے نہیں اپنی من مانی دے مطابق زندگی گزاری، بیوی پاویں رولدی رہے، بیوی پاویں دھکے کھاندی رہے، بیوی پاویں بھوکی مردی رہے، بیوی کو تن تے پان نو لباس نہ ہوئے، بیوی پاویں گھر دے اندر جناب خار ہوندی رہے، نا نا نا، بلکہ حضرت عدر قرار نے ویکھیا کہ مال غنیمت آیا ہے، اور جناب والا حضرت فاطمہ چکی پی پی کے ہتھاں تے چھالے پہ جاندے نے، ہاتھ لوگ زہرا آتی، زہرا اللہ اللہ اے جا ہاتھ جناب والا ہتھاں تے چھالے پہ جاندے نے۔ حضرت سیدہ فاطمہ اور میرے نبی دی لاڈلی دے ہتھاں تے چھالے، کدی یہ نہیں آکھیا کہ میں محمد دی بیٹی، کدی یہ نہیں آکھیا کہ میں اللہ اللہ کائنات پیر دی بیٹی، میں چکی نہیں، نا نا نا، بلکہ چکی چلان دیاں نے، ہتھاں تے چھالے پہ جاندے نے، اور جناب والا اپنے کندیاں تے پانی دیاں مشکاں پر کے لے کے آندیاں نے، پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے اینج جناب کندے سوج جاندے نے، کندے درد نال بھر جاندے نے۔ حضرت علی نے ویکھیا ایک دن سیدہ فاطمہ نو لاگے بٹھا لے آئے، فرماندے نے فاطمہ دل نہیں کردا کہ مطالبہ کریے، پر فاطمہ میں جدو تینوں وینا تے میرا دل پریشان ہو جاندا ہے، میں تینوں وینا اس طرح مشقت کر دیا فاطمہ میں پر گھبرا جانا، فاطمہ کی کراں وسائل بڑے کم نے، میں کدی اپنے رب دا گلا نہیں کر سکدا، کدی اپنے رحمان دا شکوہ نہیں کر سکدا۔ فرمایا فاطمہ تیرے بابا کو لینا مال آیا ہے، تے جانا جا کے کو لوڈی دا مطالبہ کر لے، کو غلام مانگ لے، خدمت کرتا رہے گا۔ حضرت سیدہ فاطمہ نے سنیا تے اپنے بابا محمد کو چلیاں گئیاں، نبی پاک دے کول چلیاں گئیاں، حضرت نبی پاک دے لاگے جا کے دے بہ گئیاں۔ حضرت جناب اس روایت مختلف جناب حدیث دیاں کتاباں دے اندر مختلف طرح مشہور ہے۔ حضرت فاطمہ گئیاں تے جا کے آکھے اپنے بابا نو، حضرت نبی پاک نو فرمایا بابا آ ویکھو میرے ہاتھ ویکھو چھالے پڑ جاندے نے تہاڈی بیٹی دے ہتھاں تے، تہاڈی بیٹی دے کندھے تھک جاندے نے، مشکاں اٹھا اٹھا کے آپ فرماندے نے فاطمہ
فاطمہ پتر چانی کی ہے؟ فرمایا بابا کلونڈی دے چھڑو، کلونڈی میں نو مل جائے گی، خدمت کر دی رہے گی۔ حضرت نبی پاک فرماتے نے فرمایا فاطمہ ایک گل سن لے، میں تینوں کیویں لونڈی دیاں اور بیٹیاں والیو اور سنیا جے ذرا۔ فرمایا فاطمہ میں تینوں لونڈی کیویں دیاں، تیرے نالوں پہلا غریب کرانے موجود نے، اصحاب صفہ موجود نے، تیرے نالوں پہلا بڑی دنیا ہے، تو تے محمد دی بیٹی ہے، جا واپس چلی جا، جدوں کو بچے گی شاید سو جاگا۔ حضرت نبی پاک دی نور نظر واپس چلیاں گئیاں تے گئیاں۔ حضرت حیدر قرار انتظار کر دینے بے کہ فاطمہ ہون گیاں، کو خوش خبری لے ہون گیاں۔ جدوں آئیاں نا چہرے تے پریشانیاں دیکھیاں تے میرے علی نے پوچھی ہی کوئی نہیں، مزید فاطمہ نو پریشان نہیں کیتا۔ ادھر جناب والا حضرت جناب سیدہ زہرا اپنی روٹین چے کام کرن لگ بھئیاں۔ شام دا ٹائم ہویا، آخر میرے نبی دے دل چے پیار سی، اپنے دماد دا بھی خیال سی، اپنی بیٹی دی بھی محبت سی۔ نبی پاک مسجد نبوی جو نکلے تے سیدھا اپنی بیٹی دے گھر دے اندر آ گئے، اجازتاں لیاں۔ سیدہ فاطمہ فرماندیاں نے نبی پاک آئے تے اسی دووے جی لیٹے ساں، نبی پاک اس طرح میرے تے علی دے درمیان آ کے بہ گئے۔ فرماندیاں نے میرے بابا تے اجڑے گھٹنے نے میری بکھی دے اندر لگ دے سن بہ بابا بہ گئے۔ فرماندے نے فاطمہ پتر آ کیویں آئی سے، مینوں پتہ ہے کہ تو تھک جاندی ہے، مینوں پتہ ہے تیرے ہتھاں تے چھالے پے جاندے نے۔ فرمایا فاطمہ نبی پاک نو دلال سے دین آئے نے، حضور حوصلے دین آئے نے۔ فرمایا فاطمہ پتر تو محمد دی بیٹی ہے، دنیا تے مال تے نگاہ نہ رکھیا کر، دنیا دے مال تے نظر نہ رکھیا کر۔ فرمایا فاطمہ تو نگاہ رکھیا کر، رب دیاں جنتاں دے رکھیا کر، انج تربیت کریا کر، انج اصلاح کریا کر اپنی بیٹی دی۔ فرمایا تو جنت تے محلہ تے نظر رکھیا کر۔ فرمایا فاطمہ نہ تیرے باپ نو انہاں چیزاں نال پیار ہے، نہ تینوں ہونا چاہیے۔ فرمایا فاطمہ تو تھک جانی ہے، جدوں رات دا ٹائم ہووے نا بستر تے لیٹن لگے تے محمد تینوں ایک نسخہ، آئی دولت سب تو بڑی، آئی وراثت سب تو بڑی، آئی مال قیمتی سب تو زیادہ، آنی ہیرے جواہرات جڑے تو اپنی دھیاں نو دینا پسند نہیں کرتا اور جنہ دے بارے پریشان ہو جاندا ہے، او ہیرے میرے نبی پاک نے دیتے اور میں تے انہاں نو ہیرے کماں گا، میں تے انہاں نو قیمتی کماں گا، میں تے انہاں نو قیمتی مال کماں گا، میں تے انہاں نو وراثت کماں گا، میں تے انہاں نو ورثہ کماں گا۔ میرے آقا فرماندے نے ہن تڑپیا جے ذرا، حضور فرماتے نے فرمایا فاطمہ تھک جانی ہے، تھک جانی ہے، چور ہو جانی ہے۔ فرمایا جدو بستر تے لیٹ جائے، فرمایا 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، 33 دفعہ اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے پھوک تو مار لیا گھر، تیرے دن بھر دیاں تھکاوٹاں میرا رحمان دور فرما دے گا۔ اپنی بیٹی نو یہ نسخہ دیا کرنا، وہ جہیز دیاں نیماں تیاریاں کر دیاں، 5 سال پہلا میں بیٹی نو آوی دینے آوی دینے آوی دینے فلاں بھی دینے، کسے شاید دی کمی نہ رہ جائے، پر کدے کدے تربیتاں دی کمی رہ جاندی ہے، دنیا تے مال تے چکراں جے کدے کدے دین دی تربیت اور دینی ہوئے دنیا دا مال تے ماپے دے پیندے نے، پر جنابے والا آ دولت دینا ماں باپ بھول جاندے نے۔ اکثر دنیا دے اندر چل
جاتا ہے وہ دنیا دیا دولتاں دینا تے یاد رہ گئیاں پر حدیث دی دولت دینا بھول جاندے نے وہ دنیا دا مال دینا تے یاد رہ جاتا ہے پر جناب والا وہ سیدہ زہرا والا پردہ تے حیا دینا بھول جاندے نے ماں پیو بیٹیاں نو اے وی یاد کرایا کرو اینو بھی جہیز دا حصہ بناؤ نہ اینو او بنا لو نی مائے تو جو پڑھی لکھی ہے تو جو اپنی بیٹی نہ پیار کرنی ہے اوے ویرا تو جو پیار کرنا ہے تو باپ ہے بیٹی دا تو جو محبت کرنا ہے بناؤ نہ اپنے گھر دے اندر جتنے جہیز دیاں تیاریاں کر دیو ایک ڈائری بناؤ ایک رجسٹر بناؤ جڑا اپنی بیٹی دے نام تے بناؤ اس نو رکھ دیو کسی ایسی جگہ تے جتے بیر بھی ویکھے جتے جناب باپ بھی ویکھے جتے ماں بھی ویکھے اور دل دے اندر کوئی نسخہ آوے کو قرآن دے مطابق آوے کو حدیث دے مطابق آوے تربیت دے حوالے نہ لکھ دیا کرو اپنی بیٹی دے نام تے جس دن بیٹی کرو رخصتوں لگے نا تے بیٹی نو جتے سارا کچھ دین دیو اس نو آکھیا کرنی تیے اے رجسٹر بھی نال لے جا اے دے اندر زندگی گزارن دے ہم پہلو لکھے نے اے دے تے بھی عمل کر دی رہے گی تے کدی خبار نہیں ہوئے گی کدی تینوں مشکل پریشانی نہیں ہے اے جدی تربیت کریا کرو کیونکہ ساریاں گلاں یاد نہیں رہ جاندیاں